اب میں بلا تاخیر دعوت خطاب دوں گا جناب واعظ شیریں بیان حضرت مولانا محترم حافظ محمد عثمان شاکر صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا کافۃ للناس وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا۔ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا تو گلے میں پہن لو کرتا محمد کی غلامی کا۔ حضرات و حاضرین، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف اور صرف ایک اللہ واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق پروردگار لجپال غوث اعظم دستگیر مشکل کشا ہے۔ درود و سلام اس ہستی مقدس تے میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالو زیادہ، پانی دے قطرات نالو زیادہ، درختاں دے پتیاں نالو زیادہ، انگنت بے شمار لا تعداد بے حد و حساب میرا مالک میری اور تہاڈی طرفوں اپنے سہنے نبی تے درود و سلام پہنچائے۔ ایسا رنی کے ترواج مک گیا آمین والا نہیں، سنت بھول گئی ہے، ترواج شاید ہوئے تھے کوئی نہ کوئی۔ میرے بھائیوں بزرگوں عزیز دوستوں، میرے تو قبل تسا ماشاءاللہ اللہ رسول دیا باتاں سنیاں نے، میرے تو بعد بھی انشاءاللہ یہ سلسلہ جاری و ساری رہے گا۔ میں چند گزارشات مالک دی توفیق اللہ دے فضل اللہ دے احسان نال کرانگا۔ میری دعا ہے کہ شاہا حق سچ بیان کرن دی توفیق بخش دے اور سانو سارے آنو قرآن تے حدیث تے عمل والی زندگی نصیب فرما۔ میرے پیارے بھائی، انتہائی قابل صد احترام اور میرے درینہ دوست بھائی عبدالحفیظ کھوکھر صاحب حفظہ اللہ تعالی نے بڑے ہی عرصے بعد یاد کیتا ہے۔ مینو چوری کاشف چٹھا صاحب کو دن آج بھی یاد نے، سڑکاں والوں بھی حالی تک نہیں سنی گئی تواڈے اس رنیکیاں دی، اور یہ مسجد نیوی ہوندی سی گلیاں دے برابر، بلکہ ایک دو اٹ نیوی ہوندی سی تے چھوٹی ہوندی سی۔
بندے ادو ایکٹیو سن، جذبات بھی سن، الحمدللہ جماعت احباب انہاں دے اندر آپس اندر مودت محبت بھی سی، مسجد بھی عالی شان ہو گئی ہے، جماعت بھی الحمدللہ بہت قدیم ہے، بڑی پرانی ہے، لیکن جذبات وہ جذبات نہیں جڑے کدی ہوندے سن۔ اللہ کرے کہ وہی آ جان، اللہ مینوں تینوں ساریاں نو کتاب و سنت دا عامل حامل بنا دے۔ میرے پیغمبر میرے آقا دی انہاں دناں دے اندر سیرت دا تذکرہ بڑا چلدا ہے۔ سوٹی نہیں ہے اس مسجد کھونڈی شونڈی کوئی، جو کھونڈی ہے کو دے دیو یار، جزاک اللہ، اللہ برکت دے تینوں، صحت والی زندگی دے اللہ۔ یہ ساڈا غوری جی ماشاءاللہ۔ ربیع الاول دی غالباً آج 24 ہے، جو ہی ربیع الاول دی آمد ہوندی ہے، بعض احباب بعض لوگ ربیع الاول دی پہلی تاریخ تو پہلے تیاری شروع کر دینے کہ اساں جی اپنے گھر اندر یا اپنے ڈیرے تے اپنے علاقے اندر گلی اندر بازار اندر محافل دا محفل دا انعقاد کرنا ہے۔ اور وہ دے واسطے تیاریاں بعض اپنے پلیوں شروع کر دے دینے تے کئی ٹوپیاں لے کے گلیاں کھلو جاندے۔ میں چند باتاں اس حوالے نال کراں گا انشاءاللہ۔ جزاک اللہ بھائی، اللہ تینوں برکت دے تے اللہ تیری اکھ جڑی ہے اینوں ہمیشہ قائم رکھے تے جس تو بہتر ہو گیا ٹھیک ہے، ورنہ بالکل چھیڑنا ہی نہیں، پاویں چیکاں مارے تے پاویں جو مرضی کرے۔ ہاں بھئی ایک باری اللہ دی رضا علیہ سبحان اللہ کہہ دیو۔ ربیع الاول دا مہینہ اے دے اندر آغاز کرنا پیغمبر دی عظمت دا، سیرت دا جلسہ، جناب محافل مجالس محفل اور نام میلاد دا دینا، یہ سب کچھ ہے وے، لیکن ربیع الاول دا مہینہ محتاج نہیں میرے پیغمبر دی عظمت، میرے نبی دی شان، میرے نبی دا مقام، میرے پیغمبر دی عظمت، میرے نبی دی فضیلت محتاج نہیں کہ ربیع الاول دا ہی مہینہ ہوئے تے جناب مجلس محافل میلاد مصطفیٰ دے نام تھے صلی اللہ علیہ وسلم، بندہ بس جناب 4 دن ریلیاں کڑ لیاں، چڑیاں لا لیاں، جناب بتیاں لگا لیاں، لائٹاں چینہ دیاں لگا لیاں تے اظہار ہو گیا۔ نہیں، میرے پیغمبر دی عظمت ہر دن، ہر سال، ہر مہینہ، ہر لمحہ، ہر گھڑی انج سمجھ کہ او شہر نہیں، او پنڈ نہیں، او تھا نہیں، او زبان نہیں، او دل نہیں، او کھڑی نہیں، او ملک نہیں جتھے میرے مصطفیٰ دی عظمت دا نام نہیں۔ صلی اللہ درود نہیں پڑھیا، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تو میرے بھائیو، میں قرآن دی آیت پڑھی، میرا رب کہہ رہا ہے کہ میرا پیغمبر، میرا نبی، میرا سوہنا تو آڈے لئی کافی ہے، لوگاں واسطے او دی امانت کافی، او دی دیانت کافی ہے، او دی صداقت کافی ہے، او دی شرافت کافی ہے، او دی نماز دا طریقہ تو آڈے لئی کافی، میرے لئی ذرا بول کافی ہے، میرے پیغمبر دا چلنا کافی، میرے پیغمبر دا بیٹھنا کافی، میرے پیغمبر دی ادا ہر ادا
تیرے میرے واسطے کافی ہے اور کافی بنا کے بھیجے ہے، نال بصیر بھی بنا کے بھیجے ہے تے نذیر بھی بنا کے بھیجے ہے۔ کنہ نو جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم۔ توجہ کرنا، میں قرآن دی آیت تو بعد انشاءاللہ جڑی بات تو شروع کرانا دعا کرانا شاہا سانو اپنی رحمت نال عمل دی توفیق دے دے۔ عزیزان ایمان، آ میرے مسلمان ویران، رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا، پروردگار عالم اعلان فرمایا تے کیا کھیا قرآن دی تلاوت کرام۔ یا ایوہ النبی انا ارسلناکا شاہدا ومبشرا ونذیرا۔ اللہ دے قرآن دی میں تلاوت کی تھی، میرے مالک میرے اللہ میرے داتا فرمایا وما ارسلناک الا کافۃ للناس۔ میرے آقا جدوں میں قرآن پڑھے آؤ میرے مالک نے دسے آؤ کہ میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا میرے آقا کون پیغمبر؟ والضحیٰ دے چہرے والا، واللیل دیاں کالیاں زلفاں والا، علم نشرح لک صدرک دے سینے والا، ما زاغ البصر وما طغى دیاں کھیاں والا، وما رمیت اذ رمیت دے ہتھاں والا۔ میرے آقا کون پیغمبر؟ اچھی شان والا، اچھی آن والا، بھلے بھاگ والا، بھلے راج والا، او لڑ لگے آتی بڑی لاج والا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دیاں عظمتاں، میرے پیغمبر دیاں شاناں، میرے پیغمبر دا مقام و مرتبہ، میرے پیغمبر دیاں فضیلتاں، میرے پیغمبر دی آمد دا سلسلہ، میرے پیغمبر دی ولادت با شہادتوں قبل کی عظمت شاناں، میرے پاک پیغمبر علیہ السلام دیاں پروردگار نے آپ اعلان کیتا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ۔ میرے آقا نبیاں تے اندر تذکرہ او دی عظمت تے او دیاں شاناں ناو اس طرح تذکرہ کیتا گیا۔ ثم جاءکم رسول، او دی رسالت دا تذکرہ اللہ نے اپنے رسولہ دے اندر اپنے پیغمبرہ دے اندر کیتا، او دیاں عظمتاں او دیاں شاناں او دی نبوت و رسالت دا تذکرہ او دی ختم نبوت دا تذکرہ او دی ختم رسالت دا تذکرہ اللہ نے نبیاں دے اندر کیتا اور انبیاء دے اندر آکھے آؤ میرا پیغمبر آئے گا تے میرے پیغمبر دے ایمان لے ہونا ہوئے گا، میرا پیغمبر آئے گا او دی جناب ختم نبوت دا اقرار اظہار کرنا ہوئے گا۔ اور مسلمانوں میں رب دے قرآن دی تلاوت کراؤ ایمان تازہ ہو جائے تاکہ ایمان دے اندر اضافہ ہو جائے۔ پروردگار عالم نے اعلان فرمایا اس طرح اظہار فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا۔ نعرہ تکبیر، مسلک الحدیث، شان مصطفیٰ۔ ماشاءاللہ ساؤنڈ سسٹم دا نام ہے ممتاز قادری، ممتاز قادری۔ پتہ نہیں ہوں او ممتاز قادری ہے جڑا اللہ کو ٹر گیا یا کوئی اس تو بعد ہے، بہرحال ہے ماشاءاللہ ذوق والا بندہ لیکن تھوڑا جہاں نا بلڈ پریشر دا مریض ہے غصہ کردا ہے۔ بہرحال توجہ کرے آجے، میں بڑی محبت نال کہاں گا میرا نشہ چٹھا صاحب صرف ساؤنڈ ہے، سپیکر ہے، ساؤنڈ بھی نہیں سپیکر، سمپل یا سپیکر ہوئے ٹھوس آواز ہوئے تے میں آنا سبحان اللہ یا اللہ انہاں ساریاں دا آنا قبول فرما لے۔ پہلی تقریر والے بندے نو دو تین چیزاں سامنا کرنا پہندا ہے،
ایک سپیکر دا تے ایک عوام دا سامعین دا. یا اللہ انہاں ساریاں دی آمد قبول فرما لے. اے محلہ بھی کہے آمین. میرے مولا انہاں ساریاں دی مدد فرما دے. کل قیامت دا دن ہوئے اللہ سانو ساریاں نو اپنے نبی دی شفاعت نصیب فرمانا. ماشاءاللہ پتہ لگ جاندہ اگلی دعا تھی بھی اللہ سانو ساریاں نو اپنے سوہنے نبی دے ہتھوں آب کوثر نصیب فرما. پھر کہہ دو آمین. او جڑا میک انہوں بند کر دیو کلا سمپل اے میک چلن دیو. جزاک اللہ. تے ہون سیٹنگ کرو تھوڑی جی. اللہ توڑی مدد فرمائے. دیکھ لو ماشاءاللہ فرق پہ گیا نا. انجی فرق پہندہ ہوندہ جے. میں ہے ساؤنڈ ماسٹر ہاں. کدی کدی دل کردہ جرسے چھڑ دے یہ ساؤنڈ ہی بنا لئیے. اللہ اکبر وللہ الحمد. تھوڑی جی ہون آواز بریک تے اچھی بس اور کچھ نہیں. اور کچھ نہیں کرنا. اللہ برکت دے. عزیزان ایمان آ میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا. اور مسلمانوں ذرا لفظاں تے غور کرنا. وما ارسلناک الا کافۃ للناس. میرے میرا پیغمبر آئے نے اللہ دے نبی دنیا تے آئے نے. اللہ بصیر والی صفتاں عطا کی دیاں. میرے اللہ نذیر بنایا خوشخبریاں سنان والے اللہ تو ڈران والے. پر میں او دی عظمت تو صدقے جاواں او دیاں شاناں تو قربان جاواں. کہ جڑے جیا دنیا دے اندر آیا کوئی نہیں. رب نے اجدا بنایا کوئی نہیں. میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے بلکہ میں کہاں گا عبادت واسطے در اللہ دا کافی ہے. میں کہاں گا سجدہ کرن لئی چوکٹ اللہ دی کافی ہے. ہاتھ پھیلان واسطے در اللہ دا کافی ہے. نظر و نیاز واسطے در اللہ دا کافی ہے. منت منوتی واسطے اللہ دا در کافی ہے. تے میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر دے رب دا قرآن آیا. علیہ اللہ بکافن عبدا. عبادت واسطے اللہ دا در چوکھٹ دے اللہ دا دروازہ سجدہ پھبدا تے میرے اللہ نو میرے اپیرا عبادت پھب دیئے تے صرف اللہ دی. تیری قولی بیلی بدنی مالی جانی عبادتاں دا مستحق صرف اللہ. میرے اپیرا صرف کلا خالق کلا مالک. جنہوں میں قرآن دی تلاوت کی تھی میرے رحمان نے آکھیا یا ایوہ الذین آمنوا ارکعوا واسجدوا واعبدوا ربکم. میرے اپیرا سجدہ رب نو سجدہ عبادت رب نو پھب دیئے. رکوع کرنا تے میرے اللہ دے اکے سجدہ کرنا تے اللہ دے در دے قیام کرنا تے اللہ دے در دے زمین نیاز سکانی تے اللہ دے در دے. اللہ دا قرآن تلاوت کر دے آؤ ایمان تازہ ہو جائے. پروردگار عالم نے اعلان فرمایا اور مسلمانوں ایک کون ہے جدے لشکر جو غائب ہویا ہون والا وَتَفَقَّدَ الطَّيْرَ فَقَالَ مَا لِيَ لَا أَرَى الْهُدْهُدْ أَمْ كَانَ مِنَ الْغَائِبِينَ. میرے اپیرا جنہوں خیب ہویا تے واپس لوٹ کے نہ آیا. رب دے نبی سلیمان نے آکھیا آئے گا میں سزامہ دے دیاں گا. آئے گا میں چمڑی ادھیڑ دیاں گا. آئے گا ہدہد میں ادھے پر اکھیڑ دیاں گا. زندہ نو چلا دیتا جائے گا. رب دا قرآن کہہ رہے ہیں جنہوں پلٹ کے لوٹ کے واپس آیا فَمَكَثَ غَيْرَ بَعِيدٍ فَمَكَثَ مَكَثَ. قاری عبدالحفیظ صاحب ماشاءاللہ یاد آئے نے. قاری عبدالحفیظ صاحب عبدالحفیظ کھوکر صاحب کنی کنی دیر اے ہوئی لفظ پڑھ دے رہنا فَمَكَثَ مَكَثَ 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 لفظات کلی پا دینی. اللہ اپنی رحمت نال قاری صاحب دے درجات بلند فرما دے. سارے آمین نہیں آکھی اے بھی محلہ کہہ دے آمین.
کون قاری عبدالحفیظ صاحب جڑے قرآن پڑھنا سکھا گئے تے قرآن دس گئے وہ جان کے کھلوتے ہیں جے پاس کئی بندے کھلون دی عادت ہوندی ہے انہوں نے ووٹ پاویں صرف 3 پین نا ڈاکٹر انور صاحب پاویں ووٹ صرف 3 پین ہیں نہیں جدے کہ ساڑھے گھر دے جی 3 سان تے چوتھا کتھوں آ گیا یہ ہیں نہیں ووٹ پاویں 3 ملن تو انہوں دی عادت ہے کھلون دی انہوں دی عادت ہے کھلون دی تے کھلونا نہیں چاہیے بہنا ہی چاہیے تے پھر اللہ دے گھر اندر آ کے جو جے اللہ دے گھر ہی کھلونا ہوئے نا تے صرف وہ طریقہ کی ہے وَقُومُوا لِلَّهِ قَانِتِينَ وہ طریقہ کی ہے الَّذِينَ يَذْكُرُونَ اللَّهَ قِيَامًا قیام دی حالت اندر کھلوے تے رب نو بڑا ہی پسند ہے اللہ سانو اپنی رحمت نال اپنے سامنے کھڑا ہون دی توفیق دے دے سارے کہو ذرا آمین خالق دا در چھڑ کے سجدے تھوڑا جاگے ہو جو شاید سبحان اللہ نکلی ہے تھوڑا جاگے ہو شاید کوئی سبحان اللہ دی آواز آئی جائے یا اللہ انہوں نے کہن دی توفیق دے دے میرے عمال کا قوالیاں تے نا قوالیاں تے یقین کرو او پیسے بھی سٹھ دینے قوالیاں ہوتے تے قوالیاں تے جلیاں بھی پاندے نے تے قوالی ہوندی ہوئے تے سجے کھبے پھیریاں بھی پاندے نے حضرت صاحب ماشاءاللہ سلار اللہ یہ واہ جی واہ سبحان اللہ یا اللہ ایک قیادت نو اپنی رحمت نہ سلامت رکھ پھر کہہ دو آمین میں گل شروع کی تھی یہ عبادت صرف حق کی ہے علیہ اللہ بکافن عبدہ اگر کوئی بندہ سوال کردہ ہے نا مالک کہندہ پھر سجدہ عبادت بندگی صرف کی دی اچھی بولو ذرا کی دی سب تو پہلا میسج یہ وے تے اس میسج تے میں ایک چھوٹا یا ترانہ حمد اور اے گل کہ رب خود کہندہ وما قدر اللہ حق قدر ہی کہ تسا میری قدر جی میں کرنی چاہی دی سی اومیں نہیں کی تھی اے آکھیا ہے کہ اللہ بھی ہے تے اللہ دے نال کوئی اور بھی ہے بے شریک ٹھہرائے نے کدے نال بولو تے صحیح اللہ نال تسی تے نہیں ٹھہرائے تے پھر بولو یار ماشاءاللہ رنی کے ان چیر بعد میں آیا تے پھر بھی بے وفائی ہو رہی ہے یا اللہ انہوں نے اچھی بولن دی توفیق دے دے خالق تکبیر نعرہ تکبیر مسلک کار حدیث حضرت مولانا حافظ محمد اکبر حافظ محمد عثمان شاکر صاحب خالق دا در چھڑ کے سجدے مالک دا در چھوڑ کے سجدے اللہ دا در چھڑ کے سجدے در مخلوق دے کر دے ہو رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے ہو خالق دا در چھوڑ کے سجدے مالک دا در چھوڑ کے سجدے در مخلوق دے کر دے ہو رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے ہو جس تو پیر پیغمبر منگ دے تم بھی اس تو منگیا کر جس تو پیر پیغمبر منگ دے تم بھی اس تو منگیا کر بھئی مشکل در خیران دے تو میرا ویر نہ لنگیا کر پھر کہہ دو جس تو پیر پیغمبر منگ دے تم بھی اس تو منگیا کر بھئی مشکل در خیران دے تو میرا ویر نہ لنگیا کر سر کو بدت دی سر کو بدت دی سر کو بدت دی اگ بھڑکا کے در در دے کیوں پھر دے ہو رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے ہو خالق نعرہ تکبیر حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا حضرت مولانا حافظ محمد عثمان شاکر صاحب نعرہ تکبیر مسلک کار حدیث لا الہ الا اللہ نو مانی نال پکایا کر پھر ذرا پڑھو لا الہ پاکستان کا مطلب کیا لا الہ
پھر کہو ذرا لا الہ ویکھی انشاءاللہ ویکھی تے صحیح پاکستان کا مطلب کیا؟ ڈاکٹر صاحب تاریخ گواہ تاریخ گواہ جدو یہ پاکستان بنیا سی ساڑے بڑیاں بنایا سی تاریخ پڑھو ساڑے بڑیاں دیاں قربانیاں نے تے جڑے آج سڑکاں تے بیٹھے ہیں نا بچارے نمانے انہاں اودوں بھی کیا سی کہ اے دی لوڑ کوئی نہیں پاکستان دی بنن دی انہاں مخالفت بھی کیتی تے فتوے بھی دیتے انشاءاللہ بنایا ہے تے بچان گے بھی اے ہوئی انشاءاللہ اچھی کہو ذرا انشاءاللہ لا الہ الا اللہ نو مانی نال پکایا کر سورت پاک اخلاص دا سجنا دل تے نقص جمایا کر سورت پاک اخلاص دا سجنا دل تے نقص جمایا کر بن توحید دے نہیں چھٹکارا زد وچ کیوں پہ مردے ہو رب دے حق نو در در ونڈ کے رب تو کیوں نہیں ڈر دے ہو تے میں گل کر رہا سا عبادت لی در کھدا کلا کافی ہے اچھی بولو ذرا پھر بولو ذرا عزیزان ایمان آ میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر دے رب دا قرآن آیا کدی سپیکرہ چل جاندہ کدی بند ہو جاندہ تار ہل جاندی یہ اے دی اور مسلمانوں ذرا اللہ دا واسطہ دے کے کہنا انہا لفظات دے غور کرنا توجہ کرنا کیسا انداز میرے رحمان دا عبادت لئی اللہ دا در کافی اللہ دی چوکھٹ کافی اس دو اگے جل جدو میں وکھے آؤ میرے رب دا اعلان آیا سبحان اللہ اللہ نے آکھے آؤ نبی بنایا ایسا نبی وما ارسلناک الا کافۃ للناس میرے اپیرا کافی بنایا ایک اتوار نہ نہیں یہ دنیا کائنات دے اندر صرف ایک کوئی ہے جنہوں اللہ نے ہر اتوار نہ کافی بنایا اور مسلمانوں جے او دی عظمت ویکھیے دے عظمت دے اتوار اندر او دے جے عظمت دے اندر کوئی نہ تیری رسول ویکھیے تیری رسالتہ دے اندر رسالت دے اندر اے دے جے رسول کوئی نہ دے جے نبیاں دے وچوں ویکھیے دے نبیاں دے اندر انجدہ نبی کوئی نہ توجہ کرنا جے حسینہ جو ویکھیے انجدہ حسین کوئی نہ جے جمیلہ جو ویکھیے جمیلہ جو اجمل جے حسینہ جو ویکھیے حسینہ جو احسن اور مسلمانوں اے دے اوے جڑا کافۃ للناس ہر اتوار نال کافی ہے او دی جلوت کافی او دی خلوت کافی او دی دیانت کافی او دا کردار کافی او دا لڑکپن آلاؤ او دی جوانی آلاؤ او دی امامت آلاؤ او دی خطابت آلاؤ او دا چلنا آلاؤ او دا بیٹھنا آلاؤ او دا ٹرنا آلاؤ او دا سونا آلاؤ او دی نماز آلاؤ او دے سجدے آلاؤ او دا عمرہ آلاؤ او دا حج آلاؤ او دا جہاد آلاؤ او دا قیام آلاؤ او دے سجدے آلاؤ توجہ کرنا او دے صحابہ آلاؤ او دے غلام آلاؤ او دے اہل بیت آلاؤ او دی ازواج آلاؤ جی میں اس طرح کہاں گا سونیا ہر اتوار نل آلائے آخر وجہ کیے عرصتو پیغام آیا کہ میں انو بنایا اس طرح بنایا سبحان اللہ توجہ کرنا قرآن دی تلاوت کراؤ وَالصُّحَا وَاللَّيْلِ اِذَا سجا دے میرے پاک پیغمبر علیہ السلام دے بارے میرے آقا دا غلام آیا میرے پیغمبر دا جانی سار آیا ادا نام کیے حضرت انس کہہ دو رضی اللہ سارے کا مدرہ رضی اللہ تعالیٰ حضرت انس 10 سال کنے سال تسلسل المسلسل میرے نبی دی خدمت کی تھی یہ حضرت انس بطور غلام بطور خادم تے نالنا رہا
نبی صلی اللہ علیہ وسلم دیاں خدمت ہی کرتا رہا انس تیری عظمت تو صدقے جاواں تے میرے نبی کو بیٹھ گئے حضرت انس حدیث صحیح البخاری دی بخاری پاک دی روایت پیش کر رہے ہیں حضرت انس اس حدیث دے راوی نے تے توجہ کرنا کافہ کافی ساڈے لئی رہنما کافی کون جتھے بھابی ہوندے نے اج دے ہی ہوندے نے یہ گل ذہن چ رکھی جتھے بھابی ہون کے ستے ملن گے تانوں اللہ دے حکم نال کلا عبد الحفیظ کہندا رہے جاگ جاگ گل بھی ٹھیک نہیں ہن میں کہہ رہا کہ کیا ہور بھی کوئی ہے جے ساڈا تے ہے ہی ایک سر جھکانے ہیں جدے اگے او داتا ایک جدے پیچھے پیچھے چلنے ہیں او مصطفیٰ ایک تے جڑا دین اسا دین مننے ہیں دین اسلامی ایک جدے بارے رب نے کیا ادخلو فی السلم کافہ پورے دے پورے داخل ہو جاؤ او بھی بہترین دین اسلام جڑا نبی پاک تے مکمل ہو گیا وہ ساڑھے لئے کافی ہے تے میں کہہ رہے ہیں ذرا بولو تسی کہندے جے تیرے تے بیتباری ہے ہن تسی بولو نہ بولو منہ کھولو نہ کھولو لیکن میں قرآن بھی سنا جاواں تے حدیثہ بھی سنا جاواں اللہ عمل دی توفیق دے دے ذرا محبت والی آمین کہہ دو پھر کہہ دو لا الہ دے آکن کارن تے ہور اعلانا کوئی الا اللہ دے آکن کارن تے ایک کوئی صحیح کی توئی محمد الرسول اللہ دے آکن کارن تے دل دا کفر کہ ہوئی او کلمہ پڑھ کے تے قبرہ پوجے تے بیڑا خرق کہ ہوئی مسلمانوں جدوں پڑھ لے لا الہ الا اللہ اپنی زبان تو اعلان کر دیتا آکھے یا مولا سر ساڈا ہوئے گا در تیرا ہوئے گا جدوں پڑھیا محمد الرسول اللہ آکھے یا سونیا رہبر تسی ہووگے غلام اسی ہوانگے آکھے یا سونیا امام اعظم تسی ہووگے قائد اعظم تسی ہووگے رہبر کامل تسی ہووگے اللہ اوری وجہ ایک کوئی ہے انہا مننے آئے تے اس طرح مننے آئے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَةً لِلنَّاسِ دے جدوں میں حضرت انس کو نو پوچھے آؤ میں آکھیا انس پیارے آؤ بخاری پاک اندر حدیث آئی ہے ذرا منو دستے صحیح ناؤ دے حضرت انس نے آکھیا لوگوں احسن الناسی یقین کرو اے جملہ میں پڑھے ہیں نا میرا ذوق شوق جڑا او دے مطابق سبحان اللہ نہیں لیکن سن ضرور اللہ عمل دی توفیق دے لوکاں دے بھی پیر نے ساڈا بھی پیر ہے لوکاں دے بھی امام نے ساڈا بھی امام ہے لوکاں نے بھی منیا کئیاں نو اسا بھی منیا اکو نو جدا نائے محمد درود پھر پڑھو ذرا عزیزان ایمان آ میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا تے قرآن دیا لفظ آکھے آؤ کافت للناس اور مسلمانوں جدو میں پاک پیغمبر علیہ السلام دیا عظمت آسانہ ویکھی آؤ تے رب دا قرآن اس طرح بولے آؤ حضرت نو علیہ السلام آکھے آؤ یا قوم عبود اللہ حضرت صحابہ علیہ السلام اپنی زبان تو
اعلان کیتا تے آکھیا یا قومی او مسلمانوں حضرت ابراہیم علیہ السلام اپنی قوم مخاطب کیتا حضرت نوح علیہ السلام حضرت موسیٰ کلیم نے مخاطب کیتا اپنی قوم کیتا حضرت ہود علیہ السلام اپنی قوم مخاطب کیتا لیکن میں صدقے جاواں او دیاں عظمتاں تو جڑا امام الانبیاء بن کے آئے نے او دی عظمت تو صدقے جاواں جڑا سید البشر بن کے آیا او دی عظمت تو صدقے جاواں جڑا سینہ سارے سینیاں تو آلہ او دی عظمت تو صدقے جاواں جڑے ہاتھ سارے ہتھاں تو آلہ او دی عظمت تو صدقے جاواں جڑے رخسار دنیا دے سارے رخساراں تو آلہ او دی عظمت تو صدقے جاواں جڑا چلے تے آلہ بیٹھے تے آلہ سو جائے تے آلہ توجہ کرنا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا او دی عظمت تو صدقے جاواں جدے بارے رب آکھے ورفعنا لکا ذکرک جدوں میں ہو رکھے گیا حضرت انس نے فرمایا رضی اللہ تعالیٰ کہ میرے پاک پیغمبر علیہ السلام ایسے احسن الناس میرے اپیرا ساری دنیا تو سونے اس بات دا اظہار اس طرح کر دیا تین باتاں بخاری دیا پیش کر کے عرض کر کے اجازت چاہاں گا انشاءاللہ چاہے او 3 منٹا دے اندر مکمل ہو جان یا 10 منٹا دے اندر یا ادھے گھنٹے دے اندر یا 3 گھنٹے لگ جان یہ 3 باتاں سنا کے سلام عرض کرانا میرے پیغمبر دا غلام آیا میرے پیغمبر دا جانثار آیا ایک گل یاد آئیے میرا پیغمبر کون ہے جدے بارے رحمان آکھیا قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا رب دا قرآن کہہ رہا یا ایوہ الناس اے میرے پاک پیغمبر علیہ السلام دیا عظمت آتے سانا سونے آسی تینوں بنا کے بھیجے آؤ اپنا نبی تے رسول بنایا ساری کائنات تے انسانہ واسطے تینوں نبی بنایا ایک دن ایک مہینہ ایک سال واسطے نہیں بلکہ 30 سالہ واسطے نہیں نانا سونے آؤ کل قیامت دے دن تک نبی بنایا توجہ کرنا مسلمانوں اس بات نو یہ سمجھو حضرت نوح علیہ السلام آئے نے حضرت آدم علیہ السلام آئے نے آکھے اللہ الہ توجہ میری طرف کرنا اگر ہو سکے تے میرے نال کلمہ پڑھ لو حضرت آدم علیہ السلام آکھے لا الہ الا اللہ آدم صفی اللہ آدم صفی اللہ لا الہ الا اللہ نوح نجی اللہ ایتھے سیر حلان دی عادت ماشاءاللہ نوح نجی اللہ پھر واری آئی ابراہیم لا الہ جڑے سلار والے میرے نال آئے نے اوہی بول پین کر لے تے اللہ واسطے بول پین لا الہ الا اللہ نوح نجی اللہ لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ اللہ ہون کی ہوئے گا فرمایا ہاں میں فرق اے ہوئی دسنا ہے انہاں دا بھی کلمے چ ذکر ہے میرے محمد دا بھی کلمے چ ذکر ہے اللہ کیویں ہوئے گا فرمایا پہلے آنو اس طرح کیا نوح نجی اللہ ابراہیم خلیل اللہ موسیٰ کلیم اللہ سونیا جدو تیری واری آئی ہے میں کیا محمد الرسول اللہ کیوں وجہ کی یہ لا الہ پہلا جز میرا دوسرا جز تیرا جڑا تیرا نہیں او بولے نہیں جڑا تیرا نہیں او پھر بول جڑا تیرا نہیں او نبی ان سا جہاں میں پھر نہیں آیا نہ
گا بسر ان سا جہاں میں پھر نہیں آیا نہ آئے گا۔ مسلمانوں ذرا ان لفظات غور کرنا، آکھیا سونیا تیری رسالت ایک دن ایک سال واسطے نہیں، سونیا کوئی دنیا تے آیا ہو حضرت آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ تک آن والے آئے تے دنیا تو گئے، رسالت دا میں اختتام کر دیتا ہوں، نبوت و رسالت ختم کر دیتی، آئے تے انہاں کھیا سی اللہ دے نبیاں سونیا دنیا تو گئے، انہاں دی رسالت دا دروازہ بند کر دیتا ہوں، جنہوں تیری واری آئی ہے میں آکھیا سونیا جدوں تک میرا نام رہے گا ادوں تک تیرا نام رہے گا، جدوں تک میری ربوبیت دا تذکرہ ہوئے گا ادوں تک تیری رسالت دیاں گلاں ہون گیاں سونیا، جڑا مینوں اللہ کہے گا تینوں رسول اللہ کہے گا، جڑا میں اللہ نو کہے گا اللہ ہم تیری تعریف تیری، احمد توانو کہے گا محمد توانو کہے گا صلی اللہ علیہ وسلم۔ حضرت انس نے فرمایا احسن الناس ادھے جیا سونا کوئی نہ ہو، ادھے جیا پیارا کوئی نہ ہو، یہ دنیا دے حسین نہ جو ایسا حسین ہے، ادھے جیا سونا کوئی نہیں، یہ بخاری پاک دی حدیث پڑھ رہے ہو اور اگے چل میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا وال اج دروازہ کھڑ گیا، یہ دائیاں دے آن تو بیلاؤ حضرت ماں کی آمینہ اس طرح اپنے شہزادے وال ویکھے آؤ تے حضرت آمینہ نے آکھیا با سونے آؤ میری اکھیاں نے میری نظر نے تیرے جیا سونا دیکھے آ کوئی نہیں، میرے آقیرہ حضرت ام ایمن کہتیاں نے ماں جی یہ دے جیا سونا میری اکھاں نے بھی کوئی نہیں ویکھے آؤ، میرے آقیرہ ایک کون آیا اللہ میاں جید کا یتیمن فآوا، اور مسلمانوں جدوں میں ویکھے آؤ ادھے جیا سونا کوئی نہیں، ادھے جیا پیارا کوئی نہ ہو، اور اگے چل میں اظہار کر دے آؤ تے میرے پاک پیغمبر علیہ السلام نے دادا جان آئے نے انہاں نے آکھیا ادھے جیا سونا کوئی نہ ہو، تے اکھیاں آپ دیدہ ہو گئی آؤ، ہائے کاش کے اج میرا شہزادہ اج میرا لال عبداللہ زندہ ہوندہ تے میرے محمد دے آؤ یارہ نل پیار کر داؤ، گلیاں پسارہ تے اندر چلا جاندہ اٹھا کے لے جاندہ چک لیندہ تے جا کے آتا دیکھو تے صحیح نہ یہ میرا سونا کڈا سونا ہے، میرے آقیرہ دروازے تے دائیاں آئیاں انہاں کھیا کہ انجدہ سونا کوئی نہیں ویکھے آؤ، انجدہ پیارا کوئی نہیں ویکھے آؤ، یہ تے سب تو حسین ویکھے آؤ، جمیل تے اجمل ویکھے آؤ، میرے آقیرہ ذرا غور کرنا آسمانہ تو آواز آئیے آکھیا جبریل لبیک یا رب جلیل، فرمایا جلدی زمین دی طرف چلے جاؤ، اج در یتیم دیاں گلاں ہو رہی نے، یتیم تے بڑے دنیا تے آئے نے پر آمینہ تیرے یتیم جیا دنیا تے آیا کوئی نہیں، آکھیا آکھیا آمینہ بی بی یہ مرسہ کوئی نہ ہو، میرے پیارے بھائی عبدالحفیظ کھوکر صاحب پیڑے رون نالو چپ جنگیے پردے بڑے ہوندے نے چپ رہن اندر، اور مسلمانوں میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا تیمان اس طرح سینے نہ لایا دیکھیں دیاں نے اے دے جیا کوئی نہیں، میرے آقیرہ ہر کوئی مندر دے دروازے تے آن والیاں دائیاں آندیاں نے ہے یتیم میں پر ادھے جیا سونا کوئی نہ ہو، ادھے جیا پیارا کوئی نہ ہو، میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا اس دنیا دے اندر آئے نے، میرا دل کردہ میں قرآن دی تلاوت کراؤ، یہ کون جڑیاں آئیاں ایک نہیں دو نہیں بڑیاں آئیاں، یہ ناکھیا آؤ ویکھیے تے صحیح نہ ہو، میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب نے قرآن اتارے آؤ تے قرآن دیاں بولیاں قُلْنَا حَاسَ لِلَّهِ مَا هَذَا بَشَرًا، پھر ذرا کہہ دو سبحان اللہ،
فلما رأينه أكبرنه وقطعن أيديهن. اور مسلمانوں اس طرح ہاتھ دے اندر سیب آئے نے اور چھریاں آئیاں اپنے ہاتھاں تے چھریاں چلا دیتیاں تے چھریاں تے نال کٹ لے آؤ اپنی انگلیاں نو جدا کر لے آؤ. قلنا حاشا للہ ما ھذا تے آدیاں نے اللہ دی قسم یہ انسان لگدا نہیں یہ تے بندہ لگدا ہی نہیں یہ تے بشر لگدا ہی نہیں. آ میرے آقیرہ اجدیاں گلاؤ تے قسمہ اٹھا لیاں تے قسمہ چک دیاں یہ منظر ویکھے آؤ. قلنا حاشا للہ ما ھذا بشرا. آسمانہ تو آواز آئیے آکھیا اے کون یوسف علیہ السلام آکھیا ماں جی سانو بھی کچھ دس دے ہو. میری ماں سیدہ عائشہ صدیقہ طاہرہ اس قوم نے کی کرنی ہے وکالت میری امی دی. اس قوم نے کی وکالت کرنی ہے عظمت صحابہ دی کہ جڑا ماں دے ناتے نہ زبان ہلائے نہ رضی اللہ آکھے تے جنہ بکواس کرنی ہے جنہ زبانہ دراز کرنی آؤ انہ تے کرنی آؤ او دی وجہ جدو گھر دا مالک سو جائے تے چور آیا کر دینے جدو گھر دا پہرے دار سو جائے چوکی دار سو جائے او تو جناب گھر تے اندر لٹ مار شروع ہو جایا کر دیئے. رب دے قرآن نے کیا کہ آؤ یہ کون آیا اج دنیا اندر تے ہویاں گلی رسنائیاں آسم لال حلیمہ لے گئی ہاتھ مل دیا رہ گئی دائیاں میرے پاک پیغمبر علیہ السلام دیا واریاں آئیاں. اور مسلمانوں میرے پیغمبر دے غلاموں میں اللہ دا واسطہ دے کے آنا میرے پیغمبر دی واری آئیے. سیدہ عائشہ فرما دیا نے جنہ میرے مصطفیٰ نو ویکھیا پہلا کلمہ پڑھے آئے پہلا کلمہ پڑھے آئے تے کلمہ پڑھن تو بعد پھر انہاں اپنی گردنہ کٹوا دیتیاں نے تے کیویں کٹوائیاں نے ہوش اندر بے ہوشی چ نہیں مست مگن ہو کے نہیں پہلا کلمہ پڑھے آئے پھر سوہنے دی عظمت تو قربان ہو گئے. وہ کون نے نبی دے صحابہ حضرت انس کہہ دو رضی اللہ تعالی عنہ پہلی صفت احسن الناس پوری دنیا دے لوگاں چوں سوہنے کون محمد نہیں بولے عزیزان ایمان میرے مسلمان ویران رب دے پاک پیغمبر علیہ السلام تے بارے انہ دا تفسر آؤ ادھے یا سوہنا ویکھیا کوئی نہ ہو آسمانہ تو جبریل آیا ان سمجھ لا جبرائیل علیہ السلام اس جگہ تے آکھے آؤ یہ تسا کی ویکھیا چند بچے مکے تے ویکھے ہونگے اردا گروں تو چند بچیاں نو تکیا ہوئے گا ویکھیا ہوئے گا. آؤ میں دسنا چاہنا میں کنوں ویکھے آؤ حضرت آدم علیہ السلام نو جنت دے اندر چاندیاں ویکھے آؤ جنت چو نکلتیاں ویکھے آؤ آکھیا آمینہ تساں کی ویکھے آؤ عبد المطلب تساں کی ویکھے آؤ حلیمہ توں کی ویکھے آؤ. آؤ میرے کلوں سوال کر لو جنہیں حضرت ابراہیم علیہ السلام نو چیخا دے اندر چاندیاں ویکھے آؤ دے بچ دیاں ویکھے آؤ یوسف نو قومی دے اندر چاندیاں ویکھے آؤ نکل دیاں ویکھے آؤ میں ہر ایک نو ویکھے آؤ پر آفاقہا کر دیدہ آفاقہا کر دیدہ میرے عقیرہ میرے دل اندر خیال آیا حضرت جبرائیل علیہ السلام کہتے ہونگے تساں کی ویکھے آؤ میں مشرق گیا میں مغرب گیا میں سماعت میں جنوب گیا میں زمین تے ایک وار نہیں آدم علیہ السلام تو لا کے عیسیٰ تک میں سارے اول آیا ہر کسی نو ویکھے آؤ پر آمینہ تیرے لال جیا ویکھے آ کوئی نہیں.
आमीना तेरे लाल जे आओ मैं कोई ना वेखे आओ होर के चल एक कौन आया मेरे पैगंबर दा गुलाम ते खादिम ते नौकर मेरे मुस्तफा वल वेंदा है ते कहंदा दिल करदा सोहणिया की करदा दिल सोहणिया। हजरत सुल्तान बाहू उन्होंने एक गल बड़ी प्यारी है कि एक मीटा एक खोला की मतलब ऐडी मेरी अखां ने ना मेरी अखां ये एक खोला एक मीटा ते किदा दीदार करा अपने पीर दा ते पीर वाल वेंदा ही रवां बदरे मुनीर मुहम्मद करीम सारे ने बोले जरा उच्ची बोले आज फिर बोले आज जरा मेरे पैगंबर मेरे आका वाल जो वेख्या ते एदे जिहा सोहना बोले आज जरा एदे जिहा सोहना अजीजान ईमान आ मेरे मुसलमान वीरा अपने ते अपने होया कर देने मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम मेरे आका इस तरह तशरीफ फरमाने ते मेरे पैगंबर दे वल वेंदा ही जा रहा एदा नाम की है हजरत अब्दुल्ला इब्ने सलाम रज़ी अल्लाह ताला अब्दुल्ला इब्ने सलाम आया ये आम बंदा नहीं जे जा अल्लाजी अबू आलिम इदा बाप आलिम इदा दादा आलिम ये आप खुद आलिम आ मेरे आप इरा तौरात दा हाफिज इंजील दा हाफिज ज़बूर दा हाफिज ते मैं तेनू कुरान दी तिलावत करके सुना देवां अल्लाह दा कुरान पढ़ देवां अल्लाज़ीना यत्तबिऊना रसूल अल्लाज़ीना यत्तबिऊना रसूल नबियल उम्मियल्लज़ी यजिदूनहु मक्तूबन इंदहुम फित्तौराति वल इंजील मेरा पैगंबर ओदी अज़मत दे तस्करे अल्लाह ने तौरात दे अंदर इंजील अंदर ज़बूर अंदर सहाइफ दे अंदर कीते ने और मुसलमानों सिर्फ मेरा नबी नहीं बल्कि मेरे पैगंबर दे गुलामां दे भी तस्करे तौरात अंदर इंजील अंदर ज़बूर अंदर सहाइफ अंदर जे नहीं ते रब दा कुरान पढ़ दे आओ अल्लाह दा कुरान की अंदर वल्लज़ीना माहू अल्लाह दा कुरान ज़ालिका मसलुहुम फित तौरात व मसलुहुम फिल इंजील नबी ते नबी रह गया पैगंबर दे सहाबा दा तस्करा भी रब ने तौरात इंजील अंदर कर दिता है इस वास्ते मनना पएगा फिर ओ ते सहाबा ने एक बारी कहो यार सुभान अल्लाह अल्लाह वास्ते कह दो ओ ते सहाबा ने ना सहाबा अल्लाह अकबर रब ने अपने सोहने मुहम्मद दी उम्मत दा भी तस्करा तौरात इंजील कर दिता उम्मत दा तस्करा उम्मतियो उम्मतियो ओ बेवफाओ हजरत इब्राहीम अलैहिस्सलाम नाराज ना होया जे नाराज ना होया जे मैं बेवफा क्यों आख्या एक दिन अंदर किन्नी बारी दरूद पाक पढ़ दे जे एक दिन विच आ मेरा सवाल है मैं नहीं कहता हाथ खड़े करो मैं नहीं कहता दसो सिर्फ गौर जरूर करे जे कि एक दिन विच किन्नी बारी दरूद पाक पढ़ दे जे बस इन्ना ही तुसा कभी दुआ नहीं की अल्लाह के हुक्म ना दरूद तुसा की पढ़ना है एडे तो माशाअल्लाह सी चंगे अल्लाह के फजल नाल या अल्लाह सानू दरूद पढ़न वाली जुबान अता कर दे जेड़ा एक बारी दरूद पढ़दा अल्लाह 10 रहमतां नाजल करते ने 10 गुनाह मुआफ कर देंदे ने ते 10 दर्जे अल्लाह बुलंद कर देंदे ने इस वास्ते दरूद दा एहतमाम करना रब कोलों मंगन वास्ते कलियां बैठना ये हक के साडा ओदे कोलों मंगन दा अल्लाह सानू तौफीक दे दे ते मैं गल कर रहा सा मेरे मुहम्मद तेरे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम कौन मेरे प्यारे नबी तेरे प्यार दियां क्या बातां ने मुसलमानों
میں اللہ دا واسطہ دے کے کہنا میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا اس طرح بیٹھے نے اپنے مولا نال گلا کر دے نے تے کی آکھیا اللہ میں تیرے کولو اپنی امت لئی دعا کرنا وا تے میرے پیغمبر ساروں قطار روئی جا رہے نے تے روندیاں میرے پیغمبر کول کون آیا ہے آسمانہ تو جبریل علیہ السلام آئے نے آکھیا سونیا میرے اللہ نے منو بھیجے کہ کیوں روندے جے سونیا وجہ کی یہ کیوں آنسو بہا رہے ہو آخر وجہ کی یہ میرے مصطفیٰ نے آکھیا اللہم امتی اللہم امتی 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 میرے رب آکھیا سونیا انا نارو انا سنرزی کا بی امتی کا انا سنرزی کا بی امتی کا سونیا میں تینوں امت دے معاملے دے اندر راضی کر دیاں گا میرے سونیا جی میں کہندہ جائے گا او میں عطا کردہ جاواں گا درود تسی نہیں پڑھ دے میں نہیں پڑھ دا اللہ سنو پڑھن والی زبان عطا کر تو بہرحال میرے پاک پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم ویکھیا عبداللہ ابن سلام تورات انجیل زبور یہ حافظ قاری آ گیا تے میرے محمد دے سامنے بہ گیا صلی اللہ علیہ وسلم جدو سامنے بیٹھا آیا کادے لئی مناظرے لئی آیا کادے لئی فیصلہ کروان لئی اللہ تیری عظمت تو صدقے جاما تے تیرے مصطفیٰ دیاں شانہ تو قربان جاما ذرا سارے کہو ہاں سبحان اللہ پھر کہہ دو عزیزان ایمان آ میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا اس طرح تشریف فرمانے انہوں آکھیا اہلاً سہلاً مرحبا ویلکم کیتا میرے پاک پیغمبر علیہ السلام ادھا استقبال کیتا خود بھی عالم ادھا باپ بھی عالم میرے ادھا دادا بھی عالم دے تورات انجیل زبور دا حافظ میرے مصطفیٰ والویکھی جا رہے ہیں مسلمانوں سرا انہا لفظات غور کرنا عقیدت محبت دا بن لین دا سہرا میرے پاک پیغمبر علیہ السلام اللہ آیا میرے پیغمبر آکھے آؤ عبداللہ ابن سلام کی میں آیا کہندہ آیا کسے اور ارادے نال میرے دل اندر بڑیاں بات آؤ میں آوی گل کرانگا میں آوی سوال کرانگا میں آوی پوچھانگا اور میں تیرے کل آگے جدوں بیٹھ گیا تے میرا دل کہندہ حضرت عبداللہ ابن سلام آندے نے میرے دل آکھے عبداللہ سوال نہ کرنا میرے ابیرہ یہودیاں دا بہت بڑا عالم سامنے بیٹھ گیا حضرت انس نے تیری روایت کی دیئے کہ بخاری پاک دے اندر احسن الناس اور مسلمانوں ہر نبی امت جو سونا اپنی امت دے اپنے وقت دے اندر حسین و جمیل بن کے آیا دے حضرت یوسف علیہ السلام ادھی دنیا چو حسین سے زیادہ بن کے آئے ہی مطلب ساری دنیا دا حسن ایک پاسے حضرت یوسف نو ادا حسن ادا کر دیتا گیا دے میرے مصطفیٰ دیاں باریاں آئیاں اللہ نے سب تو سے زیادہ حسین بنا دیتا سب تو سے زیادہ پیارا بنا دیتا توجہ کرنا جیڑا دیندہ تے دیندہ ہی رہ جاندہ ہے مسلمانوں ذرا انہا لفظاں تے غور کرنا امائی جنہیں تنگ آگے آج مکہ چھڑن دا ارادہ کر لے آؤ انہیں آکھیا میں نہیں رہنا ابو جہل اتبا صاحب آکھیا بی بی اتھے کا آن والا آیا جڑا کہنا میں اللہ دا نبی آؤ اللہ دا رسول پیغمبر آؤ لیکن ایک اللہ ہوندیاں گئی آؤ انہیں آکھیا آج تو بات نہیں رہنا سازو سامان لے آؤ مکے تو باہر جا کے رک جاندی ہے تے میرے مصطفیٰ دا گزر ہویا ہائے ہائے میں صدقے جاؤں
میرے پیغمبر دی آمد میرے مصطفیٰ دا گسران ہویا ہو. آکھے ماں جی اس جگہ تے کیوں رکھے ہوئے ہو؟ آکھے ماں کی وجہ کیوں کلی بیٹھی ہے کتھے جانی؟ مائی نے آکھے میں فلاں پن اندر فلاں آبادی تے فلاں جگہ تے جانا چاہنی آؤ. شہر مکہ چھوڑنا تے مکے تو او جیڑا پن دے اتھے جانا ہے. میرے پیغمبر آکھے جاندی کیوں نہیں؟ آکھے اے مال وسنی ہے میں اٹھا نہیں سکتی یہ دا بوجھ سے آدھا میں چک نہیں سکتی. تے میرے پیغمبر آکھے ماں جی میں امت دے بوجھ اٹھان آیا میں امت دے بوجھ پار نہیں آیا ہوں. یہ مطلب کہ بندہ غریب ہے چریسواں کتھوں کرے گا؟ یہ تے بڑا غریب ہے تے دسواں کتھوں کرے گا؟ میرے پیغمبر بوجھ اتارن آئے نے پار نہیں آئے. تے میرے پیغمبر آکھے اماں یہ سامان میرے سر تے رکھ دے. جدوں رکھے آتے میرے پیغمبر جا رہے نے تے میرے آقا والویدی ہوئی جا رہی ہے. میرے مصطفیٰ وال ویندی جاندی تے میرے نبی توجہ انج پسینہ انج چاڑیا تے کہندی انج لگا جی میں ہیریاں دی لڑی ٹوٹ کے زمین وال گر رہی. ویندی گئی تکدی گئی جدو ویندی گئی تکدی گئی نا تے پھر کہندی ہے جدو ہوا ہوندی سی نا جدو ہوا ہوندی سی تے او ہوا جدو چھو کے پیچھے ہوندی سی تے منوں خوشبواں ہوندیاں سن. کی ہوندیاں سن؟ نہیں بولے کی ہوندیاں سن؟ خوشبواں ہوندیاں سن. تے میں بڑی حیران. آخر عزیزان ایمان میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا ادھے کھار اندر پہنچے سامان رکھے تے رستے دے اندر گلاں کر دیئے. آندھیے میرے سوہنے میں تیری چال وال ویکھے تیری چال ورگی اج دن تک مکے اندر کسے دی میں چال نہیں ہوں ویکھی. سوہنے میں بڑے بڑے سوہنے ویکھے پر تیرے دیا سوہنا میں کوئی نہیں ہوں ویکھے. آکھیا سوہنے میں بڑے بڑے عطر خوشبواں لگائیاں تے ویکھیاں پر جڑیاں خوشبواں عطر دیاں تیرے کولوں آئیاں نے کدے نہ آئیاں. ایک گل دا خیال کرنا مکے دے اندر ایک محمد آیا صلی اللہ علیہ وسلم او دے تو بچ کے رہنا او دے کولوں دور دور رہنا او دی وجہ جڑا او دے کول جاندا او دا ہی ہو جاندا ہے. جڑا او دے کول جاندا او دا بن کے رہ جاندا. توجہ کرنا انہاں لفظاں وال. اے مائی کہندی اے ٹھیک ہے اللہ دی سبحان. توجہ کرے اج میرے پیغمبر ٹرن لگ دے نے دروازے دے قریب آئے نے. آندھی اے وے سوہنیا سبحان اللہ وے سوہنیا تیرا نام کی ہے مینوں دس دے صحیح رہنا کتھے میرے نبی آکھے ماں میں مکے رہنا میں مکے رہنا میری رہائش مکے اندر. آکھے پترا نا دس دے کدی آوانگی کدی آوانگی تینوں ملانگی تیرا دیدار کرانگی پترا میرے تے احسان کیتا ہی. میرے پیغمبر آکھے اماں جان دے گل کیے میرے نبی نہیں چاندے کہ میں انہوں دساں گا محمد جدوں میں دساں گا ادھا دل دکھ جائے گا تکلیف ہوئے گی ادھے دل نو ٹھیس پہنچے گی تے لہذا دسنا نہیں. انہی گل کیتی ہے ماں جدوں آئیں گی ادھوں مل لوانگے. منوں ترجمہ کرن دی عادت ہے اگر سمجھ آئے تو سبحان اللہ. تے مائی کی آندی ہے سوہنیاں جدوں تینوں ویکھیا نہیں ادوں تیرے نال پیار نہیں کیتا. جدوں تینوں ویکھیا پھر دل نے گوائیاں دتیاں نے تیرے جیا سچا کوئی نہیں. جدوں تینوں ویکھیا نہیں ادو تک دل اندر چورے اج ویکھیا تے پتہ لگا اے ہوئی محمد. جی میں میاں محمد بخش نو کسی نے پوچھا نا جی تہاڈا نام محمد ہے تسی کیڑا محمد ہو کیڑے محمد ہو؟ انہاں کہا میں محمد ٹھگ محمد میں محمد جور
जिन्हों तू लभनी है ओ मुहम्मद होर सल्लल्लाहु उच्ची कहो यार सल्लल्लाहु तेरियां तक के अदावा में मुरीद हो गई तेरियां तक के अदावा में मुरीद हो गई तेरियां तक के अदावा में सोहणिया तू चलदा रहा मैं तेरियां चालां वेंदी रही तेरियां अदावां वेखिया तेरियां तक के अदावां मैं मुरीद हो गई तेरियां तक के अदावां मैं मुरीद हो गई तेरा उच्चा नावा तेथों सदके मैं जावा तेरा उच्चा नावा तेथों सदके मैं जावा तेरा चेहरा वेखिया ते मेरी ईद हो गई तेरा चेहरा वेखिया ते मेरी ईद हो गई किवें होया मेरे पैगंबर वाल आई है मेरे मुस्तफा वाल सहाबी आओ पता लगे बाप शहीद बेटा शहीद खामद शहीद ये सारे शहीद ने ते मेरे मुस्तफा वाल वेखिया मैदाने ओहद आखिया सोहणिया कुल्लु मुसीबतिन बादका जलालुन तेनू वेखिया ईद हो जाती है चाह चढ़ जाते ने जो वेखिया इब्ने सलाम अब्दुल्ला इब्ने सलाम मेरे मुस्तफा दे सामने बैठ गया ते कहंदा की है मैं वेंदा रहा नाल दे उंगलां मारन अरकां ठोकन घसुन मारन पसलियां च ओ बोलदा नहीं ओ हुण आंदा नहीं कुछ हुण पुछदा नहीं इन्हां सारिआं नूं कहंदा सुनो ये गल जे मेरे कोलों पुछदे हो लई सबे वजहन कज़ाब आ जेड़ा चेहरा है आ जेड़ा चेहरा मेरे सामने में ये किसी झूठे दा हो सकदा नहीं बोले नहीं किसी झूठे दा हो सकदा नहीं इहदे वल वेख के मैं भी अज इहदा ही हो गया सुभान अल्लाह ये जे अहसन अन्नास अल्लाह सानू सोने नाल प्यार दी तौफीक दे आमीन उच्ची कह दो जरा आमीन अहसन अन्नास सिर्फ इकल्ला ही नहीं जेड़ा भी आया अबू जहल वर्गियां भी आखिया अल्लाह दी कसम तेरे जिहा सोहना मेरिया अखां ने नहीं अगली हुण गल दूसरी हालांकि मैं इत्थे चाहवां हजरत हसान रजी अल्लाह वो भी हजरत जाबर बिन सामोरा हजरत नबी पाक नाल बड़े बड़े आए जिन्हें सिर्फ वेखे आइए दीदारे मुस्तफ़ा करके कलमा पढ़ गए सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम तवज्जो कुरान की आता दो तीन पढ़ा वा यूनुस लमिनल मुरसलीन काशिफ मेरा यार है सिर्फ मेरा ही नहीं मेरे भरा शुएब इदरीस का भी ये यार है सिर्फ उन्हों का नहीं डॉक्टर साहब का भी ये प्यारा है तो साडा ये भांजा है पुत्र है इन्हें कहा जी 2 3 4 ऐतां जरूर सुनाया जे कारी साहब तरस दे चलो इसे बहाने दुआ हो जाएगी अल्लाह कारी साहब दे दराजात बुलंद फरमा हौली हौली ने उची कहो आमीन अल्लाह इस पिंड दी सारियां सड़कां डबल कर दे अल्लाह इस पिंड वाले सारे मक्के मदीने लै दे अल्लाह जेड़े जेड़े तेरा घर बना रहे ने सोहना कर रहे ने अल्लाह इन्हां दे कारोबार च जान च माल च अल्लाह बरकतां ही बरकतां पा दे अल्लाह बरकतां ही बरकतां पा दे भाई अपने वारी ते आमीन कह लो अल्लाह इन्हां नूं उदों तक मौत ना आवे जिदों तक मक्के मदीने ना टुर जाण फिर कहो जरा उच्ची आमीन फिर कहो वा इन्ना यूनुस लमिनल मुरसलीन इज़ अबक़ा इलल फुल्किल मशहूर वसाहम फकान मिनल मुदहरीन फल्तक़महुल हूत वहुवा मुलीम फलौला
अन्नहु कान मिनल मुसब्बिहीन। ललबिसा फी बत्नी इला यौमि युबासून। मैं तो नादान ही था, दानिस्ता भी क्या क्या न किया, पर लाज रख ली मेरे अल्लाह ने मुझे तुझे हमें रुसवा न किया। बात दिल में ही थी, दिल में ही रही, और काम हो भी गया। ऐसा कौन है जिसने सुबह का तकल्लुफ भी गवारा न किया। अल्लाह अकबर वल्लाहिल हम्द। सोनिया तेरे जिया सोना मैं नहीं बनाया। हजरत हसन दी छोटी जी गल सुन लो। व अहसन मिन कलम तारा कत्तो आईनिन, कि मेरी अख ने मेरी अखा ने तेरे जिया सोहना नहीं वेख्या। वो अजमल मिन कलम ताली दिन निसाऊ, वेखना कितों सी तेरे जिया सोना किसे मां ने जनिया ही कोई नहीं। ये हैं मुहम्मद। कहो जरा अजीज़ान ईमान, आ मेरे मुसलमान वीरा, वाक़या बड़े बहुत से आदम ते लंबे तो लंबे वाक़यात ने, लेकिन मैं इशारा कर दिया। वअजवदन्नास, मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ऐसे सखी ने, इन्ना जिया सखी दुनिया ते आया कोई ना हो। और मुसलमानों ऐसा सखी सुभान अल्लाह इन्हां लफ्ज़ां ते कह देना। एक गैर मुसलम आया हो, इहदा इस्लाम नाल ताल्लुक कोई ना हो, इस्लाम नाल वास्ता कोई नहीं। अज असीं अपने भाई नूं, अपने कज़न, अपने रिश्तेदार नूं देन वास्ते तैयार नहीं, सिला रहमी करन वास्ते असा बिल्कुल तैयार कोई ना हो। अगर कोई गरीब खानदान दे अंदर ओदे नाल तावन करन लई तैयार कोई ना हो, अपने इमाम खतीब मुबल्लग नाल तावन करन लई तैयार कोई ना हो, मर जाने आ, उगा ही रह जाने आ ते सड़ जाने आ। लेकिन ओदी असमत नूं सलाम आका। व अजवदन्नास, हजरत पाक पैगंबर अलैहिस्सलाम हजरत अनस इस तरह करीब बैठे ने बुखारी पाक दे अंदर। जो करीब बैठे ने ते बकरियां चरा रहे ने, एक यहूदी आया ते मेरे पैगंबर नूं कहंदा, आंदा मैं कुछ लैन आया वां, मैं तेरे कोलों मदद लैन आया, मैनू थोड़ा जिहा तावन चाहिदा। ते ओहद पहाड़ दे दरमियान ये बहुत बड़ी जगह ते रेवड़ चरान वाले मेरे पैगंबर, बकरियां चरान वाले मेरे मुस्तफा ने आखे अनस छड़ी लैके आ। जो छड़ी ले आंदी आखे अनस इनू दे दे, जा अजनिया बकरियां चरदियां ने सारियां ही लै जा। अजवदन्नास, इंज दा सखी आए ही कोई नहीं। वह असजा अन्नास, ते दलेर ऐसा है, इहदे जिहा दलेर भी रब ने पैदा ते मेरे मुस्तफा जिहा पैदा दलेर होया ही कोई नहीं। मेरे पैगंबर ते पैगंबर दे सहाबा मदीना पाक अंदर पहुंचे ते खतरा रहना हर वेले, क्योंकि काफर यहूदी अज भी शैतानियां करते ने, उदों भी करते सन। अल्लाह इन्हां दे शर शैतानी तो महफूज फरमाए, आलमे इस्लाम नूं अल्लाह इज्जत अता फरमाए। होया कि इधरों हमले का खबर मिली, हमला हो गया। मेरे मुस्तफा ये नहीं आखे अबू बकर आई, उमर आई, उस्मान आई, अली आना, नहीं नहीं, बल्कि मेरे पैगंबर उठे और मदीने चो बाहर निकल गए, और मदीने चो निकल के कल्ले मुहम्मद ने मुकाबला करके नसा। अस्सलाम वालेकुम।